نوجوانوں ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے میرے تے راضی ہو جاؤ عرض کردہ کملی والے میں ماں پہ چھڑے آیا اپنا وطن چھڑ کے آیا اپنا دیس چھڑ کے آگیا عرض کردہ کملی والے سن کے آیا کدے تے تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی میرے آقا نے بے کہ او دے پیران چی چھالے نہیں او دی لباس پھٹے والا وچ دوڑے سفر دیا سارنے نبی کریم نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر کھانا کاسی تیرنا بعد چگل کران گے انہیں عرض کی تھی کملی والی آؤ سامادہ اعتبار کوئی نہیں عرض کی تھی کملی والی راضی ہو جاؤ نوجوانوں میرے آقا نے انہوں کلمہ پڑھایا کلمہ پڑھا کے نبی کریم علیہ السلام نے فرمایا نوجوانہ دس تیرے گھر دی کی حالت ہے اج بڑے مہینے دے بعد کر دیا آئی کملی والے دے قدم پھڑ کے رو پہ آؤ عرض کردہ کملی والی آؤ میں ماں پیاں دی کلی اولاد آؤ جدوں میں گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لا لے آؤ اماں کہن لگی میں پترا تو ٹر گیوں میں مر جاواں گی پترا میں نو چھڑ کے نہ جاویں ماما تو پترا بوجھ نہیں ارے آ جاندہ عرض کی تھی کملی والے میری اماں بھی روندی رہ گئی میرے وڈیرے جے باپ نے سینے لا لے آؤ ابا کہن لگا پترا میں چھڑ کے نہ جاویں پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے پترا تیرے باج تیرے باپ کھلو نہیں ارے آ جانا میں مر گیا میرے جنازے نو کندہ کون دے گا عرض کی تھی کملی والا میرا باپ بھی روندہ رہ گیا میری اماں بھی روندی رہ گئی میں دروازے جو نکلیا او دروازے جو کھلوں کے میری کنڈ بیخ دے رہے جدو تک میں نظری ہوندہ رہے آؤ او بڑے رہے میری کنڈ بیخ کے روندے رہے کہن لگا کملی والی آؤ راضی ہو جاؤ ماں پہ روندے کھڑے آیا میرے نبی نے فرمایا نوجوانہ واپس چلا جاؤ کدے ماں پہ روندے ہونو دیتے نبی راضی نہیں ہوندہ عرض کردہ کملی والے دس کی میں راضی ہیں فرمایا جنہوں روندیاں چھڑے آئے ہیں جا کے انہوں راضی کر لیں مدینہ نبیہ میں تیرے تے راضی عرب کری رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے آئے باپ مرے ہوئے تے محمد بخشاؤ تے مک جاندہ جے میں لاؤ وہی باپ مرے ہوئے تے محمد بخشاؤ تے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچے ہری اللہ توتا پھر دا ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دابالی بھئی جنہ بغوان دے آئے اے مر جان مالی پھر رب اونا دابالی عرب کری رحمت اللہ علیہ فرماتے لیں ویر ویراؤں دے اے دردی ہندے آئے ویر ویراؤں دیاں باواں اے باپ سیراؤں دے باپ سیراؤں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں
باپ سراں دے تاج محمد پہ ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باوجے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی بھائی ماما باوجے محمد بخشاؤ یہ کون کرے قرآن مجید فرقان حمیدی سورۃ البلد ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ خالق کائنات نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا منو قسم اس شہر مقدس دی۔ اللہ نے شہر دا نام نہیں لیا، بس فرمایا منو قسم اس شہر مقدس دی۔ علماء چ اختلاف ہے کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی کہ مدینہ المنورہ دی قسم اٹھائی۔ حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دینے کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی۔ یاد رکھیو اللہ جدو کسی چیز دی قسم اٹھاوے تو دی دو وجہ ہوندی ہیں۔ اللہ جس چیز دی قسم اٹھا رہے اللہ اس چیز دی اہمیت نو دسنا چاہ رہے کہ کتنی معزز اور محترم چیز ہے کہ رب دی قسم اٹھا رہے۔ اور دوسری وجہ یہ ہوندی ہے کہ رب قسم اٹھاؤں تو بعد جڑی گل کر رہے اللہ اس گل دی اہمیت دسنا چاہتا ہے کہ کتنی اہم بات ہے کہ رب بھی قسم اٹھا کے وہ بات کر رہے ہیں۔ قسم دی تعریف ہی کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز معتبر اور محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاندہ ہے۔ اسی اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں تاکہ لوگ ساڑھی باتیں یقین کر لیں۔ مگر قرآن ہی اللہ نے فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، فرمایا رب نالو سچا کون ہے، او دا کلام سب تو چنگا، او دی بات سب تو سچی، پھر رب کیوں قسم اٹھا رہے ہیں؟ تو جس چیز دی رب قسم اٹھا رہے ہیں اللہ او دی عظمت دسنا چاہتے کہ کتنی بلند مرتبہ چیز ہے کہ اللہ او دی قسم اٹھا رہے ہیں۔ گرامی قدر حضرات اللہ نے قسم اٹھائی تو ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، منو اس مکہ شہر دی قسم ہے۔ علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے مکہ دیئے افضل مدینہ ہے۔ حالانکہ جس چیز دی رب قسم اٹھاوے افضل تے او ہونی چاہی دیئے، مگر آپ نے ارشاد فرمایا قسم مکہ دیئے افضل مدینہ ہے۔ پوچھا وجہ کیے، فرمایا وجہ اگلی آیت ہے کہ اللہ نے ارشاد فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، فرمایا محبوب مکہ دی قسم اس واسطے اٹھا رہے ہیں کہ اسی شہر دے وچ تسی پہ واسطے ہو۔ تو حضرت شیخ محقق نے فرمایا جب تک کملی والے مکہ واسطے رہے اللہ مکہ دی قسم اٹھا رہے جدو دا یار مدینے آ گیا ہون رب مدینہ دی قسم پہ اٹھا دائے، کیونکہ رب نے شہر دا نام نہیں لیا، بس اے فرمایا جتھے محبوبہ تو بسے، تو جتھے یار پہ واسطہ رب اس شہر مقدس دیاں قسمہ اٹھا رہے ہیں۔ اللہ نے مکہ دی اگر قسم اٹھائی تو دی وجہ کیے، وجہ قسم کیے، تو آپ ارشاد فرماتے ہیں کہ کیا کعبہ مکہ دی وچ واسطہ اس واسطے رب نے مکہ دی قسم اٹھائی، کیا اس واسطے قسم اٹھائی کہ تھے حجر اسود آب زمزم منا مزدلفہ عرفات مقام ابراہیم، اس ساریاں چیزاں اپنی جگہ معزز سے محترم نے، پر قسم دی وجہ کی یہ فرمایا قسم دی وجہ کملی والے تو ہیں کہ تسی اس محبوب شہر مقدس سے چھواسا دے ہو۔ گرامی قدر حضرات اعلی حضرت نے فرمایا کھائی قرآن خاک گزر کی قسم، اس کا فے پاکی حرمت پہ لاکھوں سلام۔ یہ میرے نبی دے پیران دی مٹی ہے نا، اللہ نے قرآن فرمایا وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا فَأَثَرْنَ بِهِ نَقْعًا فَوَسَطْنَ بِهِ جَمْعًا۔
اللہ فرماتا مینوں قسم انہاں گھوڑیاں دی جڑے دوڑ دے نے فرمایا انہاں دے دوڑن نال جڑے انہاں دی سانس وچ ہوا آندی تے جاندی ہے مینوں اس ہوا دی قسم ہے فرمایا گھوڑا دوڑ دا او دا سم زمین تے لگدا وچوں دھوڑ دے ذرے اٹھ دے اللہ فرماندا مینوں انہاں ذریاں دی قسم ہے فرمایا گھوڑا دوڑ دے تے او دا سم پتھر نہ لگ دے وچوں چنگاڑی اڑدی اللہ فرماندا مینوں اس چنگاڑی دی قسم ہے عرض کیتی اللہ اکبر ہو کے ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے اللہ فرمایا کوئی عام گھوڑے نہیں اے او گھوڑے نے جنہ تے بیٹھ کے میرے محبوب دے صحابہ جہاد کرن جاندے نے عرض کیتی یا اللہ ہن تے پھر بھی گھوڑے ہے تے جانوری نا تے تو رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم کیوں اٹھا رہے ہیں ہن اللہ نے وجہ کی بیان کی تھی پڑھیے قرآن بھائی سارے بولو سبحان اللہ رات بھی تسی محفل تے آئے سو بڑی سبحان اللہ کی تے میرا سارا دن سونا گزارا ہو گیا ہے ہن بھی ایک محفل تے جمع ہور جانا ہے انہی سبحان اللہ دے دیو بس کہ اوتھے تک میرا گزارا ہو جاوے نہیں یہ تے فیصلہ بات ہے شیان نہیں نا سبحان اللہ بھائی نال دے بیلی دا بھی حج چکو حاجی جا رہے نے اللہ کریو اپنے ابو نال حج کر کے آوے جڑا اچھا بولے سبحان اللہ یا اللہ جڑا ہونے اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے او دی نسل چا حافظ قرآن پیدا فرما ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے اللہ نے ارشاد فرمایا بلادیات دبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا پروردگار نے ارشاد فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں پہ جاندیاں نے میری گردن میں بھی ہے بڑی دور کھڈورا تیرا میری ملت دے نوجوانوں جڑے رب نو صحابی دے پیراں دی دھوڑ ایڈی سونی لگ دی ہے او رب نو محمد دے پیراں دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی ایک دن سید عالم صلی اللہ علیہ وسلم مدینہ دی گلی چ جا رہے صحابہ نے دیکھیا کہ نبی کریم علیہ السلام خرامہ لگے جا رہے تے صحابہ حیرت نہ دائیں بھائی ویکھ رہے نبی کریم نے فرمایا صحابہ کی ویکھ رہے ہو عرض کیتی یا رسول اللہ کسے دے رون دی آواز ہوندی یہ رون والا نظر نہیں آؤندا رسول کریم نے فرمایا میں دساں کون روندہ جی سونیا فرمایا یہ رون والے انسان نہیں مدینہ دی گلی دے 2 پتھر پہ روندے نے سونیا کیوں روندے نے فرمایا ایک پتھر رو کے دوسرے نو کہندہ ہٹ جا جاندی واری یار دے قدم تو چومے سن آؤندی واری میں نو چوم لین دے میں دا ترجمہ جوی کریا کرنا کملی والے آئے دے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھوں دا گیا کملی والے دے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤندا گیا او دی عظمت نو بندیاں تے مننا ہی سی او تے پتھراں تو کلمہ پڑھاؤندا گیا اگلی آیت چ اللہ نے 2 قسمہ ہور چکیاں توجہ ہے جی میں تو انہوں باپ دی شان سنانی تمہیدہ نے ساریاں باتاں میں آیات بینات ضمن چرز کر رہا سا اگے اللہ نے 2 قسمہ ہور اٹھائیاں فرمایا ووالدیوں وما ولد
فرمایا مینوں قسم باپ دی اور قسم مولود دی. ہن اے کیڑا باپ ہے جدی رب قسم اٹھا رہے ہے؟ کسی نے آکھیا حضرت آدم علیہ السلام دی قسم ہے، کسی نے آکھیا حضرت جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم ہے، کسی نے ارشاد فرمایا کہ کملی والے ورگا پتر کوئی نہیں تے عبداللہ ورگا باپ کوئی نہیں. اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دے والد گرامی دی قسم اٹھائی. پر ایتھے آکے بھی بعض مفسرین فرما دنے کہ جی میں رب نے شہر دا نام نہیں لیا، انج نے رب نے قرآن چ باپ دا نام بھی نہیں لیا. اللہ نے مطلق فرمایا ووالد منو قسم باپ دی. عرض کی تھی لم یلد ولم یولد دیاں شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسمہ کدیاں پہ چکنا ہے. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری ہے دا رب بھی حیا کردہ ہے. اج ماں دی شان بیان کیتی جاندی ہے، کوئی شکری باپ دی عظمت بھی بیان کیتی جاندی ہے، مگر شعراء نے کلام لکھے تے ماں دی عظمت ہے، ادیبہ نے ادب لکھا تے ماں دی عظمت ہے، مصنفین نے کتب لکھیاں تے ماں دی عظمت ہے. باپ ایک مظلوم رشتہ ہے. نوجوان باپ کو پیسے لے کے تے گڈی لے کے تے پیچھے لکھ دیندے نے یہ سب میری ماں کی دعا ہے. ابا جی اتھے بھی یاد نہیں ہوندے، پر قرآن نے باپ نو محروم نہیں رکھیا. ماں دیاں شانہ رب نے قرآن چ بڑیاں بیان کیتیاں، پر فیصلہ آباد دے نوجوانوں پورا قرآن الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو. رب نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی. پر جدو آئی نا بابے دی واری، جدو آئی نا باپ دی واری تے رب نے وکھری شان باپ نو عطا کیتی. فرمایا ووالد مینوں قسم باپ دی، قسم باپ دی. یار جدیاں قسمہ رب چکے اس بابے دی کہنے کو عظمت ہوگے گی کہ رب ہو کے کہہ رہے مینوں باپ دی قسم ہے. اللہ نے دسیا سے چٹی ہے داڑھی والے بابے دا حیا کری دا رب حیا کر دئی. میری ملت نوجوانوں باپ کیسی عظمت والی شخصیت ہے. میری تے تہاڈی جنت ماں دے قدمہ تھلے بے. الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے. تواڈے فیصل آباد دے اندر کوئی بڑا اچھا ٹاؤن ہوئے، کوئی سوسائٹی ہوئے، لاہور جدے کل ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے، ایک کروڑاں پتی ہے دے کل 10 مرلے دا پلاٹ ہے ڈی ایچ اے وچ. یہ دا مطلب ہے زمین دے اوتے جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندا ہے. تیری تے میری امی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. اے زمین آسمان تے ما فیہا اور کائنات ساری کٹھی کر لگی نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے. ایڈی امیر مائی جتی ساڑھے ابو دی پالش کرے، ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے دھوے. پڑھے لکھے بیٹھے ہو سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی. او جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کنی کو شان ہوئے گی. اللہ نے ایویں نہیں قرآن فرمایا ووالد، فرمایا منو قسم باپ دی. جب ماں تے باپ دی قدر وکھنی تے 2 4 5 دن بعد بس عید آ رہی ہے. عید والے دن وکھیو توڑا سارا علاقہ نویں کپڑے پا کے عید مناندہ ہوئے گا. پر جنہ دے ماں پہ ٹور گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان وال ٹور پینا. لوگاں عید منا دیا ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے روندیا ہونا، کسے باپ دی قبر تے روندیا ہونا. وہ جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے. انہاں نو عیداں بھی عیداں نہیں لگ دیاں جدوں ماں پہ ٹور جان. اور یار غم آ جانتے انہوں نے یاد ماں پہ ہوندے، سکھ آ جائے یاد پھر ماں پہ ہی ہوندے نے. میرے ایک دوست نے ڈاکٹر مقدر صاحب میں کہہ لگے آسی صاحب تو آنا میں بچپن تو جانتے ہو تو انہوں پتہ میں اپنی ماں باپ نہ بڑا پیار کیتا. میں کہا جی ڈاکٹر صاحب میں دیکھتا رہا کہ اندرے کدے کو مصیبت ہوندی سی تے امی تے ابو دے قدمہ چ بہ جانا تے اکھنا دعا کرو مصیبت دور ہو جائے. کہندے نے آسی صاحب ہن بھی روزانہ فجر تو بعد انہاں دی قبر تے جانا تے جے کو مصیبت آ جائے نا تے میں دوہاں دی قبر دے درمیان لیٹ جانا تے لیٹ کے کہنا تواڈے پتر تے مصیبت آ گئی ہے کوئی دعا ہی کرو. کہندے نے آج بھی میرا اتنا پکا یقین ہے کہ وہ دعا کر دینے جب میں گھر نہیں پہنچدا تے میری مصیبت دور ہو جاتی ہے.
کدے انہاں نال پیار کر کے تے ویکھ میں ترنم لگنا چاہنا بیٹا انہوں کو تسی آپ چلاؤ جی بھائی جان کیڑی ساؤنڈ تسی خود چلاؤ ذرا سیٹنگ تواڈی اس بچے دی سمجھ نہیں آ رہی ایک بار اچھی سبحان اللہ بولو میں تانوں مڑ واپس لے چلا یار بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ پانچ مقام تو قرآن دیا آیات پڑھیاں ان آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو اے حاجی حج کر جا رہے نا تو آٹے فیصل آباد ایرپورٹ تو یا لاہور دے ایرپورٹ تو حجاج کرام دے قافلے جا رہے نے جدو حاج دا موسم ختم ہوئی گا نا تے جا کے ایرپورٹ تے جدو حاجیاں دے قافلے واپس آؤں تے کسے حاجی صاحب نے جا کے آکھیا جے حاجی صاحب حج کر کے آئیو لکھ روپے لگا کے گئے سو اتھے جا کے پہاڑاں تے گرمی چو دوڑا لگا کے آئیو قربانی کی تھی شیطان نو کینکریاں مار دے کئی آپ فوت ہو گئے میں پچھلے سال حج کرن گیا یقین کرو مکے دی گلیاں چ میں حاجیاں دی لاشاں بکھریاں ویکھیاں کچھ گرمی نہ مر گئے کوئی پیاس نہ فوت ہو گئے اتنا مہنگا تے اتنا گرمی والا حج اتنی محنت کر کے حاجی صاحب آئے ہو اس سیٹیفکیٹ اس سند وہ گارنٹی کارڈ تے وکھاؤ جڑا حاجی صاحب تو انہوں سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب بڑے پیسے خرچ کیتے تسی بڑی محنت کیتی تہاڈا حج قبول ہو گیا تسی جاؤ حاجی صاحب کہن گے کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی گارنٹی نہیں حج کر آیا ہورے قبول ہے کہ نہیں اے رب نو پتہ ہے ادا مطلب کعبے حج کر کے لوٹ آویں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں پر میرے کریم آقا نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لائے فرمایا کعبے گیا حج کر آویں ہورے قبول ہے کہ نہیں گارنٹی کوئی نہیں فرمایا میرے کو گارنٹی لے لائے سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا میری تقریر تے سبحان اللہ نے کہنی ہے جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے ہونے ہی مانڈ ہو جانی ہے نا اچھا بولو سبحان اللہ فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے ادھروں بعد یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی نے فرمایا 2 حجاں دا ثواب ادھروں بعد یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا نے فرمایا نو 3 حجاں دا ثواب 12 بعد یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر کدے کر کے ویکھتے صحیح اے سینکڑوں نوجوان تے بزرگ تشریف فرماؤ اتنے بڑے اجتماع چ کوئی نوجوان ہے جڑا اٹھ کے آکھیا آسی صاحب میری جیب وچ ایک کاغذ دے تے اودے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کوئی ہے سرٹیفکیٹ کوئی ہے سند ساڈے کول کوئی معیار ہے ناپ کے تول کے گن کے دسیے رب کنا کو راضی ہے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی معیار نہیں کہ اسی دسیے رب کنا کو راضی ہے پر میرے نبی نے ایک معیار مقرر کیتا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھی ہیں نا عظمت والدین میں انہاں دا مفہوم عرض کر رہا تیرے میرے آقا نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد
جو تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے. سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے. اجے بھی نہیں بولے سبحان اللہ. جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے. جے باپ ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچی خدا دی رضا ہے. اعلی حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرماندے نے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا تو ملک شام دے اندر ایک نوجوان اپنے گھر بیٹھا تو دے کنہ چ آواز آئی مدینہ ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے. اس نوجوان نو خیال آیا نماز روزہ حج زکاة اعمال صالحان اللہ نو راضی کراں تے او تے ہے ہی اللہ اس سمت تے بے نیاز ہے. او میریاں عبادت قبول ہی نہ کرے تے میں کی کر لینا ہے. تے ہووے نہ تو دا محبوب نہ راضی کر لواں او آپ ہی راضی ہو جائے گا. او نوجوان ٹریا ملک شام تو تے مدینہ طیبہ آ گیا. آ کے مدینہ دی گلیاں پھر دے اساں ویکھے سجنا دے گلیاں محلے کہ ولی غوث بیٹھے نے راما نو ملے. او نوجوان مدینہ دی گلیاں وچ پھردا جدو مسجد نبی شریف دی چوکھٹ دے کول آیا نا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا نبی اللہ. میرے آقا علیہ السلام نے قریب بلایا. جدو قریب آ کے بیٹھا تے رسول کریم نے کہنے لگا کہ مینوں محمد نال ملا دیو. فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہے. وہ ڈھائی مار کے رو پیا. نوجوانوں ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میرے تے راضی ہو جاؤ. عرض کردہ کملی والیا میں ماں پہ چھڑے آیا اپنا وطن چھڑ کے آیا اپنا دیس چھڑ کے آ گیا. عرض کردہ کملی والیا سن کے آیا کدے تے تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی. میرے آقا نے بے کہ او دے پیران چی چھالے نہیں او دی لباس پھٹیا والا وچ دوڑے سفر دیا سارنے. نبی کریم نے فرمایا نوجوانا تھوڑی دیر آرام کر کھانا کاسی تیرنا بعد گل کران گے. انہیں عرض کی تھی کملی والی آؤ سامادہ اعتبار کوئی نہیں. عرض کی تھی کملی والی راضی ہو جاؤ. نوجوانوں میرے آقا نے انہوں کلمہ پڑھایا. کلمہ پڑھا کے نبی کریم علیہ السلام نے فرمایا نوجوانا دس تیرے گھر دی کی حالت ہے. اج بڑے مہینے دے بعد گھر دی یاد آئی. کملی والے دے قدم پھڑ کے رو پہ آؤ. عرض کردہ کملی والی آؤ میں ماپیاں دی کلی اولاد آؤ. جدوں میں گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لا لے آؤ. اماں کہن لگی میں پترا تو ٹر گیوں میں مر جاواں گی پترا میں نو چھڑ کے نہ جاویں. ماما تو پترا بوجھ نہیں ارے آ جاندہ. عرض کی تھی کملی والے میری اماں بھی روندی رہ گئی. میرے وڈیرے جے باپ نے سینے لا لے آؤ. ابا کہن لگا پترا میں نو چھڑ کے نہ جاویں. پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے. پترا تیرے باج تیرے باپ کھلو نہیں ارے آ جانا ہو. میں مر گیا میرے جنازے نو کندہ کون دے گا. عرض کی تھی کملی والا میرا باپ ہی روندہ رہ گیا. میری اماں بھی روندی رہ گئی. میں دروازے جو نکلیا او دروازے جو کھلو کے میری کنڈ ویخ دے رہے. جدو تک میں نظری آندہ رہے آؤ او بڑے رہے میری کنڈ ویخ کے روندے رہے. کہن لگا کملی والی آؤ راضی ہو جاؤ ماں پہ روندے کھڑے آیا. میرے نبی نے فرمایا نوجوانا واپس چلا جاؤ کدے ماں پہ روندے ہونو دیتے نبی راضی نہیں ہوندا. عرض کردہ کملی والیا دس کی میں راضی ہیں. فرمایا جنہاں نو روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لیں. مدینے نبیہ میں تیرے تے راضی راضی پھردہ مدینہ دی گلی تو کار ماں پہ روندے ہون رب رسول تو رسول تے کوئی نہیں راضی. تے پھردہ فیصلہ آباد دی گلی چوے تے گھر ماں پہ راضی ہون تے سمجھ عرشاں تے خدا راضی تے مدینہ کملی والا راضی ہے. جے اللہ تے رسول نو راضی رکھنا ہی تے اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھنی. جے اے روپے تے نہ دی آنکھیں چا تیری وجہ تو اتھرو آ گیا پھر سمجھ لے تیریاں عبادتہ بھی ضائع ہو گئیاں
تیرا مکہ تے مدینے دا سفر بھی ضائع ہو گیا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلے ماں مرتے آئے اے ماں پہ مکی دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے آئے باپ مرے آئے تے محمد بخشاؤ تے مک جاندہ جے میں لاؤ وہی باپ مرے آئے تے محمد بخشاؤ تے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچ ہریلے توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا بالی بھئی جنہ باغاں دے اے مر جان مالی پھر رب اونا دا بالی جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے میرا ایک جملہ 100 جملے دے برابر لے جو انسان دے اپنے لکھاں وارث بھی ہونا بندے دے لکھاں وارث بھی ہونا پیو ٹر جائے بندہ بے وارث ہو جاتا ہے میرے قبیلی دا باپ فوت ہویا میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے روکے کہنے لگا آسی صاحب قسم خدا دیا جی انج لگتا ہے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں باپ ٹر کے بندہ بے وارث ہو جاتا ہے تو ہاڑے باغ دا مالک تو ہاڑا باپ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دے بیٹے حضرت عبداللہ بن عمر ایک دن گلی چے جا رہے تھے سامنے نا ایک نوجوان آ رہا آپ نے ادھے وال ویکھیا تھے اپنی سواری تو اترے اتنا بڑی شفقت بڑی محبت کی تھی آپ نے انہوں اپنی سواری بھی دے دی تھی تے پگڑی اتار کے بھی ادھے سر تے رکھ دیتی لوگوں نے عرض کی تھی حضور تسی صحابی رسول ہو تسی انہوں چھوٹی جی چیز بھی دے دیتی تو انہیں راضی ہو جانا سی سواری بھی دیتی جے سر تے پگڑی بھی رکھی جے پیار بھی کیتا جے اپنی سواری تو اتر کے ادھے نال محبت بھی کیتی وجہ کی ہے فرمایا ایدہ ابا میرے ابے دا یار سے ایدہ ابا میرے ابے دا یار سے فرمایا نو ویکھیا تے میں نو باپ دیا شفقتہ یاد آ گئی نوجوانوں میں کتابہ دے اندر پڑھیا کہ حضرت عمر فاروق دے دور دے اندر ایک نوجوان آیا فوج چو برتی ہومن واسطے آپ نے ادھا نام فوجی لکھ لیا فوج چو انہوں نے کسی جہاد جنگ تے دور کدھر بھیج دیتا مہینہ 1.5-2 مہینے گزرے نا تے ایک بابا وڈیرا حضرت عمر فاروق دے دربارے چایا بابا اکھاں تو نبینا سی آکے دہائی دے کے کہنے لگا حضرت عمر فاروق میرے پتر نو بلاؤ فرمایا بابا تیرا پتر کونے انہیں عرض کی تھی او جڑا فوجی بھرتی کر کے دور بھیجا جنا او میرا پتر ہے کہنے لگا میری بیوی کوئی نہیں اور بچے بھی کوئی نہیں میرے عزیز و اقربا کوئی نہیں اکھاں تو بھی نبینا ماں ایک کوئی پتر ہے جڑا میری خدمت کردہ سی اور ٹر گیا ہن عرصہ گزریا میری خدمت کسے نے کی تھی میں اپنے آپ نو آپ ہی سنبھال رہے ہیں میرے پتر نو واپس بولاؤ حضرت عمر فاروق نے خط لکھیا تو اس نوجوان نو آکھا جتنی جلدی ممکن ہوندہ مدینے واپس آ جا وہ مدینے آیا نا تے آپ نے انہوں اپنے دربارے چ بلا کے بٹھا لیا تو فرمایا خاموش ہو کے بیٹھ جب بولی نا ادھر بابے نو پیغام بھیجا بابا جی ذرا میری گل سن جو بابا آیا نا تے حضرت عمر فاروق نے فرمایا بچے نو فرمایا کہ دودھ تا پیالہ گرم کر کے لیا نوجوان جدو دودھ تا پیالہ گرم کر کے لیا نا تے آپ نے فرمایا اپنے باپ نو پیش کر انہیں جدو باپ نو دودھ دا پیالہ پیش کیتا تے بابے نے اس طرح کر کے لبان دے قریب لے آندہ تے رون لگ پیا عمر فاروق فرماتے ہیں بابا رویا کیوں کہنے لگا حضور اس دودھ چو میں نے پتر دی خوشبو پئی ہوگی میں نے پتر دی خوشبو آئی ہے حضرت عمر فاروق نے یہ منظر ویکھیا تے کھاں چتھرو آگئے
رو کے فرمان لگے بابا تو واقعی صحیح آکھیا سی تیرا پتر بڑا خدمت گزارے کہ تینوں اس پیالے بھیجو بھی اپنے پتر دیا خوشبوؤں پیوں دیا نے۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے، بہت بڑے تابعی نے۔ آپ فرماتے ہیں اپنے شہر دے چوک جو گزریا تے لوگ کٹھے، میں جا کے ویکھیا کہ لوگ اتنے کیوں کٹھے نے، ویکھیا تے ایک نوجوان بڈھے باپ نو چوک وچ پیا مارے۔ لوگ لان تان پہ کرتے ہیں کہ ظالمہ باپ نو پیا مارنا ہے۔ آپ فرماتے ہیں میں صحابہ دی زیارت کی تھی، اسی لوگ میرا ادب کر دے سان، میں قریب جا کے اس نوجوان واقعہ کچھ حیا کر، بڈھے باپ نو چوکے چ پیا مارنا ہے۔ تے او باپ نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیو، کوئی میرے پتر نو کچھ نہ آکھیو۔ حضرت ثابت بنانی قریب جا کے فرمان لگے بابا نالے پتر کو مار کھانا ہے، نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندہ۔ تے بابا رو کے کہنے لگا حضور میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں۔ فرما کیوں؟ کہنے لگا لاجپال اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا، اج اسے چوکے چ میرا پتر مینوں پیا مار دے۔ میری ملت نوجوانوں جو تسی چاہتے ہو کل تو ہڈی اولاد تو ہڈا ادب کرے، پھر ایک کریہ ہے اپنی اولاد دے سامنے آج اپنے ماں باپ دا ادب کر لو۔ یہ ایسا قرضہ ہے جڑا تو ہنو اتار کے جانا پوے گا۔ یہ ایسی تحریر ہے جڑی لکھنی تو سائیں پر پڑھ کے تو ہڈی اولاد نے تو ہنو سنانی ہے۔ یہ تو ہڈا جو دل کرے تحریر لکھ لو پر اولاد نے تو ہنو پڑھ کے ضرور سنانی ہے۔ آج اپنے ماں باپ دا ادب کرو گے کل تو ہڈی اولاد تو ہڈا ضرور ادب تے احترام کرے گی۔ آج نوجوان جوان ہو دینا تے پوچھ دینے ابو جی تُسا میرے لئے کیتا کیے؟ او سعودی عرب دے گرمی دے اندر 15ویں منزل تے جا کے بابا دہاڑی لگا اندر۔ پتہ کیوں؟ کہ او جڑا پاکستان چ میرا پتر میٹرک دے پیپر پہ دیندہ ہے نا، او اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ تے پتر جوان ہو کے پوچھ دا ابو جی تُسا میرے لئے کیتا کیے؟ اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے تے باپ فوت ہو جاندہ ہے۔ کیوں؟ انہوں خیال ہوندہ پترہ تیرے پیچھے تے میں جوانی تباہ کر کے آگیا، تیرے پیچھے میں اپنی زندگی تباہ کر چھوڑی، جو تو پوچھنا کہ ابا جی میرے واسطے کیتا کیے؟ وہ جھلیا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو راتاں جاؤ کے گزاریا نے، تینوں پتہ ہی نہیں کہ تیرے باپ نے تینوں جوان کرنے واسطے اپنے کنے پسینے دے قطرے بہائے نے۔ انسان ساری زندگی خدمت کرے، انہ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا۔ نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ دا بوسا لو۔ میں منبر رسول تے بہ کے دعویٰ کر رہا ہوں جب تو چاہنا تیری کانڈ نہ لگے تے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، میں دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے جب چاہنا تیری کانڈ نہ لگے۔ پھر سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھاں دا بوسا لیا کروں۔ میں اکثر تقریرہ چا موضوع چا عرض کرنا اے نوجوانہ دے سمجھاون واسطے، منوں 26 سال ہو گئے نے خطابت کر دے ہوں۔ لوگ دنیا دے سیرہ کرنے واسطے یورپ تے امریکہ دے ویزے واسطے رول جاندے نے۔ میں الحمدللہ امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، ایشیا، عرب، میں ساری دنیا پھر لی الحمدللہ۔ میں جدو بھی کسی عظمت والے بندے نو ملا نا، عظمت والے نو کوئی وزیر ہوئے، کوئی گورنر ہوئے، کوئی بزنس مین ہوئے، کوئی عالم دین، کوئی پیر صاحب، کوئی نعت خان، کوئی نامور بندہ میں نو ملے نا، تو میری عادت منو پوچھنا کہ یہ مقام کتھوں لیا جائے۔ پوچھن دی وجہ یہ ہوتی ہے کہ جڑی خوبی اے دے اندر او اسی بھی پیدا کریے۔ میں جدو بھی کسی عظمت والے نو پوچھنا مقام کتھوں لیا جائے۔ میں مدینہ طیبہ تے مکہ شریف گیا تے میں نے ایک بندے دا فون آیا جی ملنا چاہنا، بے شمار ہوندے نے، انہیں آکھا جی میں حرم پاک جو ڈیوٹی کرنا تے میں تھوڑا ملنا چاہنا۔ میں کہا بسم اللہ آجو جی۔ وہ آیا تے میں کہا ڈیوٹی کی کر دے، انہیں آکھا جی امام کعبہ جدو نماز پڑھا من واسطے آندے نا تے او دا مائک میں سیٹ کرنا، یہ میری بڑے سالہ تو ڈیوٹی ہے کہ میں امام کعبہ دی خدمت کرنا۔ میں کہا مقام کتھوں لے؟ کہنے لگا میں پاکستان نہیں ہوں۔ عادت سی میں پوچھا تو مقام کتھوں لیا؟ انہیں آکھا اسی صاحب ابو دی خدمت کردہ سا، آخری ویلے ابا جی نے دعا دیتی سی۔ میں جدو بھی کسی عظمت والے بندے نے پوچھا، میں نے کدے آج تک کسی اے نہیں آکھا کہ آسی صاحب اس مقام پہ میں اپنی محنت نال پہنچیا۔ جب محنت نال ہی پہنچ جائیے تو او جڑا مستری دے پیچھے سارا دن مزدور دہاڑی لگاندہ ہے، محنت وہ بھی بڑی کرتا ہے۔ یہ دا مطلب ہے گل محنت نہیں۔ میں جدو کسی عظمت والے نے پوچھا مقام کتھوں لے تو میں نے 3 جواب ملے، 3
ان تیناں وچوں ایک نہ ایک جواب کسے دیتا ہے. کسے نے آکھیا میری ماں دی دعا ہے, کسے آکھیا میرے باپ دی دعا ہے, تے کسے آکھیا میرے مرشد دی دعا ہے. سبحان اللہ گھر جا کے بولے ہو. جدو بھی منزل تے کوئی پہنچے تے عظمت تے پہنچے ہو کسے دی دعا نال پہنچے. جیڑیاں منزلہ انسان دیاں مسلے تے طے نہیں نہ ہوندیاں او ماں باپ دی دعا نال طے ہو جاندیاں نے. کدے انہاں نوں ولی سمجھ کے انہاں کول دعا کرا تے صحیح. یاد رکھو ہر ماں باپ اپنی اولاد لی ولی ہوندا ہے. ضروری نہیں کہ او تہجد گزار ہوئے, بڑا نمازی تے پرہیزگار ہوئے تے پھر ماں باپ دی دعا قبول ہے. نہیں نہیں, یاد رکھو ماں پہ ولی ہون تے خدمت کر کے جیڑا ثواب ملنا ہے نا, ماں پہ گناہگار ہون تے ثواب وہی ملنا ہے. پر اے بے کیوں تیرا معاملہ انہاں نال ہے, انہاں دا معاملہ اپنے رب دے نال ہے, انہاں دے معاملات رب نال ہے. اج نوجوان یونیورسٹیاں تے کالجز دے پڑھ دے تے آ کے پوچھ دے نے آسی صاحب تسی ماں باپ دی تے عظمت بڑی بیان کر دیو, حقوق بیان کر دیو, تے اسلام نے اولاد دے حقوق بھی رکھے نے. تے میں اکثر بچہ نو کہنا کہ کیا تانوں اولاد دے حقوق دے پردے وچ تانوں ماں باپ دی بے ادبی دی اجازت دے دے گے؟ ہرگز نہیں. رب نے تے قرآن چ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا, فرمایا انہاں نال جدو بھی بولے کریم بولی, کریم بولی, مٹھا بولی, اپنی آواز نو دھیما رکھ کے بولی. اج نوجوان چوکاں چ کھلو کے راتاں جا کے لیندے نے, ادھی رات ویلے گھر آواں تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے باپ وال ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. نوجوانوں اپنی امی تے ابو دا ادب احترام کرو. یہ تسی معاشرے دے اندر کوئی عزت احترام مقام چاہدے ہو, انہاں دے ادب تے احترام تے گنجائش نہ چھڑیا جے. ایک نوجوان آیا میرے نبی دی بارگاہ, سناواں گل تھوڑا ہور اونچا بولو بولا. نوجوان آیا کملی والے دی بارگاہ تے آ کے کہنے لگا اے عدل کرنے والے نبی, اے انصاف والے نبی, میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا, مدعی بن کے آیا. یا رسول اللہ میرا مقدمہ سنو تے فیصلہ کرو. نبی کریم علیہ السلام نے نوجوان وال ویکھیا تے فرمایا بیٹا کی مقدمہ ہے, کی شکایت ہے, کدی شکایت ہے؟ انہیں عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. بھائی ظفر اقبال جی میرے نبی نے اس نوجوان وال انج کر کے ویکھیا کہ میں تے انہاں نوں پیواں دے ادب سکھانا آیا سا, ان میری عدالت وچ باپ دی شکایت کرن آ گئے. رسول کریم علیہ السلام نے فرمایا بیٹا چلو دسو شکایت کی ہے. انہیں عرض کی یا رسول اللہ میں جوان ہو گیا, شادی شدہ, بیوی بچے والا, میں جدو کمائی کر کے پیسے لے آنا تے میرے ابا جی میری کمائی چو کچھ پیسے رکھ لیندے نے تے میں ہن اپنی بیوی بچے پالاں کہ اپنے ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلاؤ تے انہوں سمجھاؤ کہ میرے کول پیسے نہ منگیا کرے. آئی شکوے نا جب 1500 سال بعد بھی نوجوان نو انہوں آئی مان ہے کہ میں کمائی بڑی کرنا جب میں نہ دیواں تے میرے ماں پہ کتھوں کھاون گے. اے کیس اے مقدمہ 1500 سال پہلے میرے نبی دی بارگاہ پیش ہو گیا. نوجوان نے جدو شکایت اپنے باپ دی کی تھی تے نبی کریم نے صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے؟ ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے, عرض کی تھی یا رسول اللہ دے ابا جی نو میں جاننا, انہاں دا مدینہ تو بڑی دور گاؤں ہے تے انہاں دے ابا جی اس گاؤں چ رہندے نے. نبی کریم نے فرمایا جاؤ بابا جی نو بلا کے لے آؤ. صحابی گئے, دروازہ کھڑکایا, بابا وڈیرا باہر آیا, کمر جھکی, پسینہ پہ وگے, لاٹھی ٹیک دے, ہاتھ پہ کم دے نے. بابے دروازہ کھولیا تے صحابی رسول نو پوچھ دے کون ہوتے کتھوں آئے ہو؟ اکھیا بابا جی میں مدینے تو آیا, کملی والے تو انہوں مدینے پہ بلا دے. فیصل آباد دے نوجوانوں تو سا کدے غور کیتا ہے کہ ماں پلے جڑے بندے دا عمرے دا ٹکٹ نکلے کدے وہ دی حالت ویکھے جو کیویں روندا ہے. اے حاجی جا رہے نے جنہاں دی حج دیاں درخواستاں منظور ہوئیاں نا, انہاں محلے چ دیگاں پکا کے وڈیاں تے لوگاں دے گلے لگ لگ کے رو رو کے انہوں نے آکھیا او مینوں کملی والے بلایا جائے. یہ دا مطلب ہے 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے, حج دی درخواست منظور ہوئے, انہوں تے کملی والے بلائے, انہوں چاہ چڑھ جاندے نے تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے مدینے پہ بلا لے. اوہ انہوں کنے کو چاہ چڑھے ہوئے. پنجابی سیال کوٹی زبان چکاواں تے بابا پودے پیری مدینے والی ٹور پہ آ, نالے لاٹھی ٹیک داوے تے نالے گلیاں چاکھے لوگوں جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے.
بابا ٹوریا ٹوریا مدینے دی گلیاں چاہے تے روے تے نکے نکے بچیاں نو سینے لا کے تے کہندا تواڈے عظمت تو واری جاواں انہاں ہواواں چ ساہ لیندے ہو او جتھے رب دا ماہی پیا ساہ لیندا ہے بابا ٹوریا ٹوریا مسجد نبی دے دروازے چ آیا چوکھٹ پکڑی تے عرض کیتی السلام علیکہ یا رسول اللہ نبی کریم نے بابے نو قریب بلایا بابا آیا تے کہہ لگا بھلے بھاگ میرے سونے انہاں راواں تو صدقے جتھو تیرا پیغام گیا ہے رسول کریم نے بابا عرض کردا یا رسول اللہ میں نے کیوں بلایا حکم سونے غلام حاضر ہے ان فیصل آباد والے ذرا دل دے ہاتھ رکھ کے میری گل سنیو نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے باپ دی نگاہ جدو پتر دے چہرے تے پئی نا تے او دی اکھاں چ عجیب جی چمک آ گئی تے اکھاں چ نکے نکے اتھرو آ گئے تے کہندا کملی والیا اے میری جان ہے باپ کی کہہ رہے کملی والیا اے میری جان ہے میرے آقا نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی عدالت چ لگائی بابا دیاں زارو کتار اکھاں چتھرو آگے تے بابا ٹائم مار کے رو پیا اج کملی والے تے بابے دے درمیانے مکالمہ ہو رہا تے جبریل آگے آکے عرض کی یا رسول اللہ اللہ فرماندہ ہے مقدمہ بعد وچ سنیو فیصلہ بعد وچ کریو اللہ فرماندہ ہے بابا جدو مدینے وال ٹریا نا تے رستے چ نے اپنے پتر دے غم تے دکھڑیاں چ عربی دے کچھ شعر پڑھے نے اس بابے نو کبو شعر سنا نبی کریم نے فرمایا بابا پت سنیا تو اپنے پتر دے غم وچ کوئی عربی دے شعر پڑھے نے وہ شعر تے سنا بابا ہاتھ جوڑ کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے فرما کیوں کہنے لگا سونے او شعر تے میرے کناں نے بھی نہیں اجے سنے اور دکھنے تے میں اپنے دل چی رکھے نے تینوں انہوں دی بھی خبر ہو گئی فرمائے بابا شعر سنا سنو نوجوانوں پنجابی جو نہ شعران دا مفہوم عرض کراں بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی ہر ماں باپ دی طرح میں اللہ دی بار کا چردہ کرتا رہے آؤ یا اللہ میں نے کہا پتر دے عرض کی تھی یا اللہ بڑے پہ دسارہ دے عرض کی تھی یا اللہ میں نے کہا بارس دے عرض کی تھی سونے آدھی رات ویلے کعبے جاندہ رہے آؤ کعبے دے پردے پھڑ کے عرضہ کرتا رہے آؤ کعبے والی میں نے کہا پتر دے یا اللہ بڑے پہ دسارہ عطا کر دے عرض کی تھی سونے وظیفے پڑھتا رہے آؤ منتا رہے کعبے چ دعاواں کرتا رہے آؤ اللہ نے میں نے سونا جا پتر عطا کر دیتا سونے آئے دنیا پہ آیا پہلی بار انہوں میں گودی جی اٹھایا اے دنیا پہ آؤں دیا میری جان بن گیا کملی والی ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے آؤ اے روندہ سی میں روندہ آزاؤں اے حسدہ سی میں حسدہ آزاؤں اپنے لباں چلک میں نکال کے ادھے منہ میں ڈال دا رہے آؤ عرض کی تھی کملی والے آئے میری جان بن گیا اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوانے سارا دن نو کدیاں دے اٹھا کے سیران کران دا رہے آؤ کملی والی ادھے تے جوانی دی بہارانا شروع ہو گئی اے جو جوانو دا گیا میریاں صدرہ جوانو دیاں گئیاں ایکو بیلا بھی آ گیا ادھے وال کالے ہو گئے میرے بال چٹے ہو گئے ایدی کمر سدھی ہوگی میری کمر جھک گئی ایدے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آجو بیلا آ گیا میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں پیا کر دائے بابے نے رو کے عرض کی تھی یا رسول اللہ دسو میرا پتر کی شکایتاں پیا کر دائے نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ آئے میرے بابے نو سمجھاؤ میرے کلوں پیسے نہ منگیا کرے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھاؤں کے پلن والا آجے دیاں کمائیاں جو میرے حصے موکے گئے نہیں عرض کی تھی کملی والے آؤ ساری زندگی کمانداریاں وڈداریاں آؤ کملی والے آؤ بیٹیاں ملن ہوں دیاں نے میریاں بہنیں دیاں پھپیاں ملنے ہوں دیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا پھوے آ جان خالی
خالی نہ بھیجے آج کملی والی کمان جوگا نہیں ریا ہاتھ کب دینے سنیا بیٹیاں نو خالی کی میں بیج دے سنیا جد بیٹیاں تے بہنا ٹر دیاں نے اے دے کلوں پیسے لے کے اپنیاں بیٹیاں نو دے دینا اپنیاں بہناں نو دے دینا عرض کردے کملی والے جے تسی کہندے ہو اج تو باؤں تو میں دے کلوں کچھ نہیں لواں گا انہاں کہہ کے بابا روندا ہی ٹر پہ آؤ تیرے آقا نے فرمایا بابا ذرا ٹھہر جاؤ بابا ٹھہر گیا میرے نبی دیاں کنجے اتھرو نے کملی والے اس نوجوان دے قریب آئے او دے سینے تے مکہ ماریا مکہ مار کے میرے نبی نے دا گرے باؤن پکڑے آؤ فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والے آؤ اج محمدی عدالت دا فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک ابی کا فرمایا میرا فیصلہ اے وے جی میں تو اپنے باپے دیں تیری کمائی بھی تیرے باپ دی ایک میرے نبی دا فیصلہ فرمایا انت و مالک ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دے نا تیری کمائی بھی تیرے باپ دیئے مت کدرے کمائی لے آکے تے ابو جی نو آکھیں ابو جی یا تو آڈا حصہ ہے نہیں نہیں او چھلیا تو تے آپ اپنے باپ دا حصہ ہے کمائی لے آکے نہ دی تلی تے رکھ تے انہاں کو اپنا حصہ مانگیا کر انہاں تیری کمائی کی کرنی ہے جنہوں نے اپنیاں کمائیاں سے ساری زندگی تینوں کھلا دیتیاں او تیری کمائی نہیں رکھن گے پر او جڑا تو کمائی لے آکے تلی تے رکھنی ہے تیرے باپ دا کلیجہ وڈا ہو جانا انہیں پھر جوان ہو جانا کہ شکر ہے میرا پتر فرما بردار ہے میری اولاد میری فرما بردار ہے آج جڑے دنیا تو ٹر گئے نا جنہ دے ٹر گئے نے میرے نبی نے انہاں واسطے بھی کوئی سہولت رکھی ہے فرمایا جڑا جمعے والے دن امی یا ابو دی قبر تے ٹر جائے حضور نے فرمایا جڑی قبر دی انہیں زیارت کرنی ہے نا رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دے دے یعنی دنیا تے رہن تے دید کریں تے پھر بھی گناہ معاف نہیں کعبے دے حج دا ثواب ہے اے دنیا تو ٹر جان تے قبر دی مٹی ویکھاں میں تے رب تیرے پورے ہفتے دے گناہ معاف کر دے دے جمعے والے دن اپنے ماں باپ دی قبر تے جایا کرو انہاں تے جا کے نہ تے ان جی قدمہ والی سائیڈ تو بوسہ لے لیا کرو تے انج سمجھا کرو جی میں ماں تے باپ دے قدمہ دے بوسہ لے لیا ہے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے لیں ویر ویراؤں دے دردی ہندے آئے ویر ویران دیاں باواں اے باپ سراں دے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باوجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماما باوجے محمد بخشاؤ اے کون کرے لو بھائی ظفر اقبال کہتے ہیں آخر حضرت دائیہ قلبی والا واقعہ ضرور سنائیو بڑی باری سن چکے روز ہی سن دیو تسی لو میں آخری دو چار کلمات عرض کر کے اجازت چاہاں اگے میں محفل تے پہنچنا بھائی حضرت دائیہ قلبی نے عرض کی تھی نا کملی والے میں 70 بچیاں اپنے قبیلے دیاں زندہ دفن کی تھی 70 بچیاں